اجازت گھن لا میں اجازت دے انہاں میں پانی گھن کے انہاں چھوٹے چھوٹے باب دس سین سکینہ دسی ہے علی اصغر جولے دسا جوانا مولا امام حسین ابن عباس تو اجازت میرے کول نہ مانگ بہن والے بیرا بیٹھے ہو تو اجازت دے کول مانگ جی تیرے سہارے تے نال تے نہ سکھ کربلا دے جنگل جائیں بیٹھی ہے مولا عباس تو دے خیمہ دے دروازے تے حکم مار کے مرشد آدی میں نوکر دا سلام ہو بھی او ماتمی آزادار ہو خیمے چو آواز آئی غازی کیویں آیا ہے اکل مار کر مرشد آتی نوکر اجازت گھننا ہے میں نے اجازت دیو میں پانی گھن کے آنا علمہ والے بادشاہ جام دی اجازت منگی جو نہیں نہ ملی یہ میں پانی گھن کے آنا ہوں ماتم دار آزادار ہو اون ویلے علی بادشاہ دی دی اکل مار کے آدی غازی منع نہیں کرتی بے شک لگا وانی پانی گھن نا پر ایک گل یاد رکھی ٹردے ویلے میں تیرے سہارے تے کربلا میں تیرے سہارے تے نان دا شہر مدینہ چھڈا ہے بس ماتم دارا مولا باپ چڑے مشک چاہیے دیاں لے بیٹھو چار سال دی معصومہ سیدہ سین سکینہ دوڑین آج چاچا غازی آج مشک تسن نہ پاؤ آج مشک میں پڑھا میرے مولا باپ باندھے باندھے زمین تے بہ گئے نا چار سال دی معصومہ چاچا نے مشک پوائیے تے سکینہ دی چاچا جو دا پانی لائے میں نا پانی دی تقسیم تے ڈیوٹی میری لامی ہر کہنو پانی دی سا کوئی بار تس سا دا رس اور جوانو مولا باپ گوڑے دے بیٹھن گوڑ دی باغ میدان دو جائیے تے سکینہ سارے بچن پہ آف دیئے جنا میڈا چاچا پانی گھن آسی نا ہر کہنو پانی دی سا کوئی بار تس سا دا رس مولا باپ گئے میدان نارا تکبیر بلند کیتا ہے بابے داتا کیتا علم بلند کیتا ہے نا یزید دی فوج میدان چھٹ گئی بس ماسم دارا بیٹھ دے قریبا مولا عباس دریا قرآت تے گئے مشک پانی دی بھر لیے رون دے سی کہ وہاں ماسم دارا میرے مولا عباس فرمائے گھوڑا تو حیوان ہے تو پانی پی گن پابندی تے ساڑے تے پابندی اولاد زارات تے تیرے تے کوئی پابندی نہیں ان ہستی اندا حیوانا بہو حیا کیتا نہیں کیتا تے مسلمانا نہیں کیتا کھوڑا اپنے زبان چاہتا مولا تسی تسٹ ہو جاؤ میں پانی پیما علی دی دیا تسی آوا میں پانی پیما بانگ دریا دی میں تو نہ میرے مولا عباس پانی پیتا نہ میرے مولا دے گھوڑے پانی پیتا ماتم دار آزادار جڑے غریبا رونا بیٹھے ہو مولا عباس مشک پائی گھوڑے دی واہ خیمے دے چاہیے علما والے بادشاہ دا گھوڑا خیمے دے بھجدا ہے نا ان کمینا مسلمان حملہ کیتا تے عباس تیرے خیمے نو بھائی لگ گئے او ماتم دار مولا عباس ٹھا نا ان حملہ کیتا اکبر دے نام تے پہلا باز دتا ہے قاسم دے نام تے دوجا باز دتا ہے یتیماں دے مان سینہ نہ لائیے مشک دا تسمہ منہ چلے آئے مولا عباس دا گھوڑا خیمے نو بھجدا دا پانی لے کے خیمے ٹر جا ان مسلمان سمجھا پانی خیمے ٹر گیا حسین جان دے جان دے ان بدن تے تیر مار چھڑ دتے مشک نو تیر مارن لگ پئے تے ہرمان دا چوتھا پنجواں تیر مشک چ لگا ہے نا پانی سارا کربلا دی گرم ریت تے جھڑ گیا ہے اوویں مولا عباس خیمے دے پاس منہ کر کر سکینہ دادی زارا نو گلا نہ دے میرے پیر ہستن لگدا اللہ اکبر میں مجبور ہاں او جوان میرے مولا عباس تے منہ دے بعد زین تو زمین تے آخری دفعہ بھرا بھرا ما دا سارا ہوندے بھرا بھرا ما دی کمر دا زور ہوندے تے مولا عباس کھڑن دے ویلے خیمے دے منہ کر کے ادن سردار حسین میں نوکر دا آخری سلام ہو جی اللہ اکبر او جوان مولا عزادار میرے مولا امام حسین جدا عباس دی آواز اکر سنیے نا مولا عباس میں مولا امام رونا شروع کیتا ہے جدہ جتھا نا عباس علم والے بادشاہ آقا امام حسین روندن آدم سردار تو کیوں روندائیں اکل مار گیا دے عباس روندہ اس واسطے آمیں داؤن ریا کوئی نہیں میرا اکبر مر گیا ہے میرے قاسم دی لاش تے گھوڑے بھج گئے میں کلا رہ گیا اکل مار گیا دے عباس میں امام آتے آخری ٹائم میں کو وصیت ہی دکار امتم دارو جدا وصیت دینا مائی عباس دینا اشکر بلا دین ریت بلند ہوئی آواز دی آواز آن دی سردار میری وصیت ہے میری لاش خیمے نہ گھن ونجے تلاش خیمے لے ونجے سکینہ گلہ ڈسیا چاچا پانی دوا دایا خالی والا دلاش خیمے نہ گھن ونجا ماتم دار حسین آدم سبا اور کیری وصیت ہیں اکل مار گیا دن میری اور دو جی وصیت ہے حسین آج دہا دی ڈیگر ڈال جانی ہے تیری فاج مک جانی ہے نا کو تیرا گھوڑا بڑا بڑا لاسی نا کی گھوڑے چڑا مڑا لاس
بجتا بنا بنا رار گیا کھنائے مارا اندا ریا کل نہیں اللہ اکبر اکل مار گیا دن عباس اور کیری مسیحت نہیں عباس اردن سردار میری اور کوئی مسیحت نہیں جدا کیا میری اور کوئی مسیحت نہیں اون امام حسین دن عباس جس تیری کوئی مسیحت نہیں ایک میں غریب دی مسیحت ایک میں غریب دی وصیت ہے اب آزادن سردار غریب کیوں سڑن آئے آدن میں دریا جو کوئی نہیں میں نہ غازی جان گیا یہ تک اب آز جن دیا مولا حسین نہیں آکھا میں غریب ہو گیا میں دے سارے مر گئن اب آز ایک میں غریب دی وصیت ہے اگر مار گیا دن اکبر دا بابا دسا کیڑی وصیت ہے مولا امام حسین ازن عباس تو آج بطرے سالا دا ہو گیا ہے بطرے سال زکدار عباس کھڑا بھیرا سر زی اللہ اکبر میں نو ایک دبا بھیرا سر جنہا مکانی آئے بیٹھے ہو عباس آدھے حسین میں نو ماں امبل بنین منع کیتا حسن حسین نو بھیرا نسر دے او اللہ را دے پتر نو تو کنیز دا پتر جدہ بھی سدے سردار سدے میں نو ماں منع کیتا اما کے سدے سا بھیرا اگر مار گیا دن عباس تو من بھیرا سار میں تیری ماں دولا میرا آدھے نو ماں مدینے ہیں میں کربلا جا من مدینے لیوان جا اما نو کربلا بلا اما کے سڑے سا بھرا ماتم دارا مالا امام حسین آدن غازی میرے سینے دا سارا گھنت انگلیاں دے درمیان ویگ عباس کی ڈٹھا مدینہ شارے محمد دا ویڑا ہے کال بول کی ہر مستور ہے جینی موانے بولین دی چادر دا اشارہ کر گیا دیے سڑ بھرا میں راضی مالا امام حسین پوچھے عباس میں تینکی لگ دا عباس جمو ایک دبا نکلے آیا میڈا غریب بھرا آیا میڈا مسافر بھرا آیا میڈا تریڈے عدد سا بھرا اے عباس پہی علی دی دین کاندے اما فرزا دا سارا گھر کے اٹھی اما فرزا میں نو خیمہ دے دروازے تے لیوان آدھی خیمہ دے دروازے تے کی کرے سے آدھی میرے عباس دا میرے نالوا دا جڈا حسین کو بھرا سڑے سا تینو بھیڑ سڑے سا حسین نو ناؤں دفا بھرا سٹاس میں نو ایک دفا بھیڑ سٹیا ماتم دارو لی دی دی خیمہ دے درد آئیے اکر مار کیا دی غازی وادا یادگار حسین نو ناؤں دفا بھرا سٹی میں نو ایک دفا بھیڑ سار اور جوانو عباس جمو ایک دفا نگلیا میں نی شام دی قیدر بھیڑ میں نی بازار جو منزن علی بھیڑ میں نی شرابی دی نال بولن علی بھیڑ اور جوانو علی دی دیب اے میں جھند جھند بھیرا عباس دی لاشتے آئیے اے میں بھیرا دی لاشتے جھڑ پئیے اچھا بھیڑ کی تا تیرو رو کیا دیئے بھیڑی نامہ سلامت ہمیں یا منت مشیر تلائی وال کیری منت علی دی دیا دیئے کالو ملے نوزے وال آیا قیدیا والے جی میں پاورے ان سمجھائی وال کہ میں ٹرنائے سوریاں گلیاں بیز میں نو ٹر کے میر دکھائی وال علی دی دیا دیا باس تیرے تو بغیر بے پلانیا اٹھا دے جڑوئی سوا تیرے تو بغیر بازارا جو پتھر جلدی رسا پر ایک گردہ تجاب دیوان کہ میں بول رہے نا شرابی دے میں نو بول کے میر ڈسائی وال اور جوانو اکبر تزین چھٹی علی دی دی مرن دی دعانی بھنگی جیڑے آجتا غریبا نہیں رو سکے قاسم دی لاش دے گھوڑے بجن علی دی دی موت دی دعانی بھنگی اور جوانو پھرا تیرا ضربہ دے نال تسا مری نارے علی دی دی موت دی دعانی بھنگی جدا چادر لٹی گئی جو اتنا کو پردہ پیارا باندھی کربلا دی زمین تے بہ گئی ہے انہ والا دا پردہ بنایا چلو رو کیا دی بیٹھی ہے جیل لٹ لئیے چادر او میں نو قتل چاکار فرمایا دی زہرہ دی بی بی رو کیا دیئے میں غیرت ہاں کول نبیانے
دی ارمان اوئے آج جیندا دا جرنیل عباس بھرائے تیرو رو کیا دی اے آسو چکے لٹی ای کہے ہاتھ نپڑائے کلی رہ گئی آن دمائے او جوان و جد ساریا بی بیا کٹھی ہو یار عرید دی چادر لہائیے چادر لہا گیا دی واہ جاب كلام بين براماندي رات هوندي رئي كلام بين براماندي رات هوندي رئي كلام كلام بين براماندي رات هوندي كلام بين براماندي رات هوندي رئي كلام بين براماندي رات هوندي رئي كلام بين براماندي رات هوندي رئي كلام بين براماندي رات كلام بين براماندي رات هوندي رئي كلام بين براماندي رات هوندي رئي كلام بين براماندي رات هوندي رئي بين براماندي رات آس تار ویدنات نال روندا